جناب حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا آپ دا جنازہ پڑھان والا حضرت ابو بکر صدیق ہے. سیدہ زہرا پاک آپ دا جنازہ جنہیں پڑھایا ہے او دا نام حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ. اج کچھ لوگ غلط گلاں کردے نے کہ جناب سیدہ فاطمہ الزہرا ناراض سن مولا علی جناب سیدنا صدیق اکبر تو تے آپ نے فرمایا سی کہ میرا جنازہ رات نو لے کے جانا اور ابو بکر نو ایدی خبر بھی کوئی نہ کرنا, لہذا وہ جنازے دے اندر ہی انہاں شرکت کوئی نہیں کیتی. میں کہ آساں تے بڑیاں معتبر کتاباں دے اندر ایک گل پڑھی ہے اور الحمدللہ با حوالہ ساڈے کول موجود ہے کہ جس وقت سیدہ فاطمہ الزہرا پاک سلام اللہ تعالی علیہا آپ دا وصال ہویا اس وقت آپ دی خدمت دے اندر جیڑی عورت موجود سی نا وہ کوئی ہور نہیں بلکہ حضرت ابو بکر صدیق دی زوجہ محترمہ حضرت اسماء بنت امیس آپ دے کول موجود سن. سیدہ زہرا پاک دے کول حضرت اسماء بنت امیس موجود سن اور حضرت ابو بکر صدیق جنازے دے اندر شامل ہوئے تے مولا علی پاک نو فرمایا تسی جنازہ پڑھاؤ. حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ابو بکر تیرے ہوندیاں کو دوجا امام نہیں بن سکدا. ابو بکر تیرے ہوندیاں کو دوسرا امام نہیں بن سکدا, لہذا سیدہ زہرا پاک دا جنازہ تسی پڑھاؤ گے. اور حضرت ابو بکر صدیق نے حضرت فاطمہ الزہرا پاک دا جنازہ پڑھایا اور نبی پاک علیہ السلام آپ دی ظاہری حیات مبارکہ دے اندر 17 نمازاں جنہیں نبی پاک دی مسجد وچ پڑھائیاں نے او دا نام حضرت ابو بکر صدیق ہے.